یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد یا مولتی یا سیدت وغیثینی یا خفی اللطف ادرکنی بحق لطف کل خفی کریم عبادت قبول فرما مالک بانیان دی محنت قبول فرما مالک ذکر دا صدقہ مظلوم دے چہلم دا صدقہ اس خانوادہ دے جملہ مرحومین دیاں قبر روشن فرما چاچا ملک ظفر حسین چاچا نواز حسین مالک انہاں دے والدین دیاں قبر روشن فرما میں شوکت عباس کو مالک صحت کلی عطا اتنے حاضرین اچ بیمار صحت عطا فرما مالک کمیل شاہ صاحب دے والدین تکلیف چن صحت عطا اتنے حاضر ہوئیں انہاں دا قدم قدم عبادت شمار منتقم آل محمد ظہور اچ تاجیل فرما سڑی دعا قبول فرما صلی علی محمد و آل محمد مل کے خانوادہ تطہیر تیبہ جماعت درود تلاوت فرما صادق آل محمد فرمائندن جڑا بندہ اپنے گناہ دے کفارے واسطے کچھ بھی نہ کر سکدا ہوئے اللہ اس بندے دے گناہ معاف کر دے سی اگر وہ بندہ کسرت نال ساری ذات تے درود پڑھدا رہے گھر دی مجلس بانی دی حیثیت حاضر ہوں میں کافی ٹائم دا حاضر ہویا روڈیاں تو طبیعت بھی ناساز آئی تے میں ایک ڈیوٹی دیونی ہے اجازت ہوئے تو میں تھوڑے ٹائم وچ مکمل مجلس پڑھنا چاہوں بسم اللہ صلوات باواز بلند تلاوت اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات سید العرب والعجم کی المدنی کی لفی شان ہی وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ نبی دی ذات صلوات صاحب میں بسم اللہ کر سیدنا و شفیعنا و نبینا بالقاسم محمد صلوات الصلاۃ والسلام علی حسین الغریب آدھا گھڑا میں زیوار
صدقے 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 شریفان دے ازادار بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا او مائے زیورا واپس کران آیا او جڑے سال ہنگے مسکینہ کچھ گاس گئے سادیاں ہے بہما وجوان کچھ گھن گئی نا سبحان اللہ کربلا نہیں بن گئی نوکران جی بسم اللہ کرم ماہ جی نوکران بسم اللہ ماہ زیورا واپس کران آیا او جڑے سال ہنے مسکینہ کچھ گس گئے سادیاں اے بہما وچ کچھ گھن گئی نال معصوم جنہاں دیاں لکیراں چ ماتم لکھا ہوئے رات رو کے کھڑا دائے تیرے شہر چ بھیڑ کو دفن کدا ہے دل وچ در ددری نائی کچولے نا سبحان اللہ سبحان اللہ بسم اللہ موجزہ بابا جی بابا جی بسم اللہ کران او کران ماتم کرو جی بابا آدھا کڑے ارمان ہوئے میں سجاد کفن جی روزہ رو رو کے کھڑا دائے تیرے شہر چ بھیڑ کو دفن کدا ہے دل وچ در ددری نائی کچولے نال وہ میں دفن کی دیوا جہندہ تکی آئی پیادا سی میں بسم اللہ کرم بابا حوصلے نا کدائیں نہ رو میں جی بسم اللہ اچھا بابا نو کران ہاتھ نہ جوڑو نو کران بابا بسم اللہ آدھا کھڑا میں زیورا واپس کران آیا او جڑے سال ہنائے مسکینہ کچھ گس گئے سادیاں ہے بہما وچ کچھ گھن گئی نال معصوم رو رو کے کھڑا دائے تیرے شہر چ بھیڑ کو دفن کدا ہے دل وچ در ددری نائی کچولے نال وہ میں دفن کدی وہ جہندہ تکی آئی پیادا سی میں بسم اللہ کرنا شام ہو گئی ہے عزادارانہ مجمع امید تو زیادہ خیرات مل گئی ہے بسم اللہ بسم اللہ کرنا رو رو کے کھڑا دائے تیرے شہر چ بھیڑ کو دفن کدا ہے دل وچ در ددری نائی کچولے نال وہ میں دفن کدی جہندہ تکی آئی پیادا سی میں بسم اللہ کرام سونا رونے ہوئی تھیں دو جملے مسائب دے پڑھدا پیر الیاس رضا شاہ سے بھی تشریف فرمائے میرے بعد پہلے بھی سیدزادہ تشریف فرمائے شبیر کو کربلا
دین بچاون تے لگے 9 گھنٹے جڑا بندہ سارا دین نہیں رونا مجلس بھجن بھین کو حسین بچاون تے شام وچ پورا سال لگ گئے اے چیلم جڑا منائی بیٹھے ہو اے رسم نہیں حسرت علی دی دھی دی سید بھین جیڑی غریب ہوئے میں کو عزادار جواب دے سن بھرا مر ونجے چہلم کتنے دیاں بعد کریں دیئے بولو میرے نال 40 دیاں بعد مزدور بھرا مر ونجے جتنا پھردی ہوئے 40 دیاں بعد چہلم کیتا وندے حجن وی آلیو کائنات دی پہلی غریب بھینے جن بھرا دا چہلم کیتے سال بعد میرے کل مجبوری تا پچھوا سال بعد کیوں کیتس چاچائی تو وڈی مجبوری ہئی کوئی نہ ات بھرا دا چہلم ہئی ات بھین دی ستویں پیشی آئی سبحان اللہ سبحان اللہ جدہ 1 سال گزر گئے نا علی دی دھی کو شامچ آج تک اڑسے نا سجاد دے زیور لتھے کی من اے بغیر دربار اچ بیٹھے 60 اچ وطن تو ٹری 61 اچ بھرا کٹھے تے علی دی دھی دی نسل مکی بیٹھ دا چن علی دی دھی شام دے زندان اچ رٹھے چلو خریدار بیٹھن مار تصور اپنے بزرگاں دا ایک بند پڑی ونیا فردوسی پاکستان دا لکھویا بندے سن بیٹھ سفر دا چن چڑھ پے میری سین ڈٹھا بچھاں بے جڑے ہائے کرن آئے بیٹھے ہو پٹھا امر دی قیدن چن دے ہاتھ چن زارا دو پیغام یادی بیٹھی ہے نا رنج تھی میں رہیاں ہونتے رو دی میں وچ تکمیل اسلام آسا حسب الوادہ تجھے چہلم تے کرے فکر نویر امام سبحان اللہ بسم اللہ کرام بابا بسم اللہ کرام درباریاں کو آدھے میں کو تاثرات دسو ان درباری اپنی جات اٹھے چاہ ظفر حسن بڑی قبولیت علی مجلس ہے علی دی دھی تواری مہمان ہے درباری آدھے جے پوچھئی تدسے نا حسین کس گیا ہا جڑتے بطول زادیاں کو زیور پوائن نا آدھے شام او ملکی نبی آندے رہے مگر شام کو فتح نہ کر سنگے آدھے جتھا نبیاں تو فتح نہیں ہو سنگی نا شام اتھا علی دی دھی دہے خطبہ شام کو فتح کر گئی پھر لفظ سن کے چاچا ہے کریں دن دور دور دے ازادار ہے بیٹھن رومن آدھے میں کو تاثرات دسا درباری آدھے دسینا جڑا پہلی دفعہ شام چاہیے نا تڈا عورتاں کو پتہ کوئی نہ کوئی جان دیاں ہن کوئی نین جان دیاں جھولیاں بھریاں ہانے پتھر مارے ہانے تے جڑے دین دا دربار خطبہ پڑے سنا تے عورتاں کو پتہ لگے جو یہ تا بطول دی دھیئے آدھے ظالمہ جدہ شام ملے ڈیٹی مکا کے گھر والوینے ہیں ساڑھے چلے ہیں چاگ نہیں بلدی ساڑھیاں عورتاں کھانا نہیں پکیں دیا ماتم کر چھوڑی جھنک دے کے آنکھوں کھانا کیوں نہیں وے پکایا کنڈ کر کے متھا دیوار چمار کے آدھیم ظالمہ تساں تا آدھے ہاوے کوئی باغی مارے سب کو پتہ ہی ہون لگے تساں محمد دا گھر ہو جاڑے او تساں تطہیر دیاں پردہ داراں کو بازاریں ٹرین دے رہے ہو میں صدقے بڑی قبولیت علی مجلس بسم اللہ کرم بابا امید تو زیادہ ہائے کر بیٹھیں اتنا ہی چاندہ ہم جتنا جلدی تھی سکدئی سجاد دے زیور لہا اے بغیرت آدھے میں سجاد کو سڑے ساں ایک وعدہ تیرے زیور لہنا میں کو بابے دا خون معاف کر الیاس شاہ جی فردوسی پاکستان دا بند یاد آگے چلو پڑی ونیا چٹیاں ڈاڑیاں لے ازادار بیٹھن
نقشہ کشی دکھائے میرے بزرگاں دی محنت مسلح تے لکھ دے ہن شام دیا عورتاں کو پتہ لگا جو بغیرت حسین دے خون دی معافی منگ دے اتھا بیٹھی ہیں جتھا باس دی سین مٹی تے بیٹھی آئی تاری نظر پیا کریں نا جتنے پرانے عزادار ہے بیٹھے ہو نا شام دیا عورتاں ہاتھ جوڑ کے بیٹھی آدین کل خون حسین دی منگڑ معافی پیا آندھئی سمر جفا دا آج بیٹھن تجھے ویر جیان نہیں ویر مریجنا جگتے کہیں دکھی آدھا منت کر کے بیٹھی آدین دکھ ایک دین دکھ مکوے سن پی سمسے جام قضا ہے واسطہ مادی چادر دا نا بخشیں خون بھرا دا سبحان اللہ جی بابا بسم اللہ کرام بابا حقیقت دیا مجلسوں ازاداران دا مجمع نو کرم بسم اللہ کرم ہے واسطہ مادی چادر دا نا بخشیں خون بھرا دا اتوں شروع وین دے قریب آگیا بابا پیو پتر زنجیران دے مسلح تے باندے ہن ہائے چلو ادب سنا نالے بیٹھن چہرے رنگ بزرگاں دے رنگ چ لفظ پڑی ونیا کربلا دے بعد ایڈا پیار اللہ ہی پیو پتران دا سجاد اٹھے ہا باکر نال اٹھ دا تواری منت ادب سن دیئے چنا ہے نا بابا یا ان چپڑا پیشی ہک دی ہوندی ہئی ونجنا دعا کو پوندا ہئی صدقے بسم اللہ کرا جوانی امانو پیشی ہک دی ہوندی ہئی ونجنا دعا کو پوندا ہئی اللہ جانے کیڑے رنگ جگائیں نے کڑی تے کڑی جو لگی ہے نا علی دی دھیمیں آئی جو میں جھکی جاتے پانی آندے میرے لٹے پور دا ملہ بچڑا سجاد رات رک ونجی رات کیوں کھڑا رونے پھپی اممہ پیشی تے ونجنے تو جو ازادار بنے پڑا علی دی دھی دے لوگ دعائے نہ کریں پیشی دا نام میں اشارہ کر کے آدین نہ مستورہ کو اٹھاواں نہیں پھپی اممہ میں کلا ونجنے بی بی آدھی پہلے تک کدا کلی پیشی نہیں ہوئی بھگتائی پھپی اممہ میں وعدہ کیتے بی بی آدھی جتنی دیر نہ آسیں میں دروازے تے علی دی دھی کھڑی راساں شاید تو سا تھک گئے ہو میں وین شروع ہون پیا کریں نا جنہ آکس نا جی چاچا نو کراں جنہ آکس میں کھڑی راساں سجاد دے اکھاں دا خون ودھے پتر کو رات روندہ دے کہ آدھی سجاد رات رو کو ہون میں کو کھڑاندہ دا آگی ہے سبحان اللہ بسم اللہ کرام بابا کھڑاندہ دا آگ پیو پتر ٹور پین بغیرہ تاندہ ڈٹھے نوکر کو آدھے کرسی گھرنا اندہ نوکر کرسی گھرنا یادے سجاد کرسی تے بائے یہ لفظ سنے مسلح تے رو پوسیں جڑا بندہ سارا نہیں ہائے نہیں کر سنگا نا تیرے مزاج جاندہ لفظ ہے آدھے سجاد کرسی تے بائے رات رو کے آدھے میں کرسی تے بان نہیں آیا صدایا کیوں ہوئی آدھے کرسی تے کیوں نے باندھا جڑا آکھس نا کرسی تے کیوں نے باندھا جڑا جگر بچ گیا ہاں نا وہ خون بن کے اکھائیں چو لڑ پائے تے ہولے ہولے آدھے ظالم میرے زخم نہ دکھا تیرے نوکر جان کے کرسی رکھی اتھائی ہے جتھا کئی گھنٹے میری ماں کھڑی رہی ہے سبحان اللہ اتنے ہی چاندہ ہم جی بابا بسم اللہ کرام جتھا کئی گھنٹے میری ماں کھڑی رہی تیرے زیور لہنا وطن والون آدھے میں کو بابے دا خونی معاف کر ظالماں بابے دے خون دا وارث میں نہیں سارے وارث مگر اصل وارثہ ہوئے جڑی بابے نال نہیں بولیں دی تیرے چھتری بازار چپ کر کے ٹر دی آئیے تو بیٹھو ادب تے ہائے کرانا لے میں بسم اللہ کراں جڑی بابے نال نہیں بولیں دی تیرے بازار ٹر دی آئیے پتہ کریں نا پھپی دے سامنے آیا کڑے ترائی وائن میں کرنن میں بسم اللہ کراں بی بی میں کو طاقت رہے میں کر گنا
پھپھی اماں ظالم آدھا بیٹھے وطن تے ول ونجو بی بی عدی کو آگ علی دی دھی پیا دیئے ہن تیری شام تھک پئیے بی بی عدی میں فاتح شام جڑا کہیں ملک دا فاتح ہوئے نا وہ اپنے مطالبے منویندہ راندے بی بی عدی میں تیری شام کو فتح کر چھوڑے میرے مطالبے ہیں تو رو پوسیں جے تو رو منایا بیٹھے میرے مطالبے ہیں پورے کرے سی ٹھیک ورنہ میں شام چنا ویسا 1 سال دی قید دے بعد علی دی پردہ دار دھی سن سے منگا کیا ہے بی بی عدی میرا پہلا مطالبہ ہے ایک آنکھ علی دی دھی پیا دیئے تو آپ لکھ دے میرا حسین نمازی آئی لفظوں میں نمازی بسم اللہ کرام بی بی عدی آپ لکھ دے حق و باطل دی جنگ گئی تو شرابی ہے میرا حسین نمازی ہے بی بی عدی لٹ کربلا دی دے وے سر شودا دے دے وے بی بی عدی میرے حسین دا سر دے وے میرے حسین دا قمیض دے وے جڑے بندے آئے کرنا ہے بیٹھے ہوئی جیاں مطالبہ سیاں دے سجاد دی رات ودھی چاچا جی رو رو گیا دی کو آنکھ میری پھوپھی پیا دی مندری نندے میرے حسین دی انگل والا دے وے میری ماں او کپلیں دی رہی ہے اندہ ایک وحال تردے سارا دی رو دیا جی بابا بسم اللہ کران جنہاں دے ہاتھ اللہ بنائی شبیر دے ماتم واسطے ماتم کر چھوڑے بی بی آدھی ایک آنکھ میری پھوپھی پئی آدھی ایک خالی مقام دے اور جڑے مٹیاں دے بے گروں دے اور بھرا دے ماتم دی بنیاد علی دی دھی آپ رکھ گئی ہے پھوپھی اممہ مکان کو کیا کریں دے اور بی بی آدھی جدن دا کٹھائے میں بھرا کو رونی کو سال ہو گئے سکھنی ودیاں میں بھرا دا ماتم کرے زا جی بابا بسم اللہ مالک ان آوازہ تیر حمدہ نازل فرماوے مکان شام ہو گئی ہے جھولیاں مدھامی جڑا پننا ہے بیٹھے آخری سمجھ کے باوی اور جڑے پردے درون دے ران دے ابھی بھی آدھی ادرائے ماما لوین بشیر مہاری ہو اجن ویاں لے بشیر دا نام آئے سجاد رد ودھی ہے وہ درد گل چبائی پا کے آدھی ہے سجاد مجار دیا دو وڈا غیرت مند اماروین دیا گالے بشیر غیر مارا میں دو بدوں لی دیا بی بی آدھی سجاد شام جو میں بغیر دینا یاد نہیں کی دے بی بی آدھی دربار جو میری پہلی پیشی آئی منا دیا لیلان کی دائی علی دی آ گئی ہے ہر گئے میرے مامل دا ڈٹائی ایڈا وڈا غیرت مندائی بشیر اگاتے ہاتھ دے گی آئی ایڈائی بھرا دنال گربلا سام گئی ہوئے تیری جتی شام لائی ہوئے تو علی دی دی ایڈائی شرابی دا دربار تو پردادا سبحان اللہ اے حسین دی کربلا ہے بسم اللہ کرا جی بس بسم اللہ کرا نو کرا اگاتے ہاتھ دے کے آدائی براد نال کربلا سام گئی ہوئے او تیری جدی شام نائی ہوئے تو علی دی دی آدائی شرابی دا دربار بسم اللہ کران مالک دور وین قبول فرماوے جڑے رومن آئے میرے دکھائے
ہن مسائب تا نہیں خون دا دریا ہے دعا کر میں ترائے وین کر گنا غیرت ڈالے پیوں پوتر ٹر پائیں شرابی کرسی تے بیٹھ دیں تڑے امام رات رو کے کھڑا دے لٹ دا مال ولا دے ترائے مامل دے میرے بابے دا سر دے بشیر مہاری دے اجن وی آلیا تو سر اننے ہو ترائے محملہ دا نام آئے بغیرت تو کرسی چھوڑ گئی ہے آدھے سجاد وطن تو ٹر رہا ہے تر ونجا ماما لائی آدھے ایڈا غریب ہو گئے اور ترائے کیوں منگدہ سیادہ دے ہوئے مامل منگدہ جڑے پردادار بچ گئے آدھے میرے پردادار کتن شام کھا گئی ہے آدھے کوئی غریب آل قبرستان سبحان اللہ سبحان حوصلے نال بابا حوصلے نال بسم اللہ کراں نو کراں تڑے امام آدھے لٹ دمال والا دے چل ظفر حسین جھنیر صاحب دا لکھو یا بندے مہر آلہ ملک دے ہر ذاکر پڑے جدہ تیرے امام آکھ لٹ دا مال ولا دے اے بغیرت دا دے سجاتوں دا جان دائیں تیرے بابے کو لٹنا لہک تکوئے نہیں آدھے چھتری ملکان دے لوگ آئیں کوئی مال کی نہیں گیا آدھے جڑا بچ گیا دینا جڑا نہیں بچا اندھی قیمت گھن جا اور ساردہ ماتم کری قیمت نام آئے رات رو کے گھڑات ہے فردوس دی سین دا مال ہی بھی نہیں دنیا دو دا مال جبر کے نا میری امبھیڑا دے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کر سوڑی مکان ہو گئی ہے امید اتنی کوئی نہیں تھکے ہو سارا دین سڑی بیٹھے ہو دو بین جنہ واسطے محنت کر آیا ترائے محملان دی مہار کمر نال بد کے تیرے رات روڑ علی امام شام دے بہرواں کھڑا ہے میں دیکھتا دھیاں لے جڑے آئے بیٹھے ہو ہولے ہولے آواز آئی اماں رہا ڈوب پائے ویندینا ایک سدھا مدینے بیا کربلا جو مدینے تریجے مامل جو اصغر دی مادہ ویڑا ہے آواز آئی اور آگو نہیں جڑا مدی دی کبر دے ویندہ آدھی انید پچھ دی آئی کدہ تینے زیوار جی بابا نوکرہ استاجی دعا کرائے مولا تو بھی شفا دے وے اور منت لامے ماتم علا حد سر ترک چھوڑے حسرات علی دی تیرے امام محملان دی مہار غریب آلے قبرستان دا موڑی ہے پہلا محمل بیٹھا ہے دوجہ بیٹھا ہے آجاں تریجہ باندہ ودا اصغر دی مال ہے پئیے ایک سال دے بعد بھیڑ دی قبر دے آیا بیٹھا ہے اور جڑے بھیڑی دے بھرا بیٹھے ہو میں آدھرانا مدت دے بعد بھرا بھیڑی کو ملن ونینا خالی ہاتھ نہیں ٹر دے سال دے بعد کوئی شہ بھیڑ دی قبر دے رکھی ہے رو رو کے بیٹا دھائے دے دور میں شمار تو گے نہیں آیا میرے دردان دی غم خارے میرے ہار دکھ بچا بھائی وال رہے آتا نہیں نکدہ سردہ پر سلوی نوکرہ جدہ آگز میں دے ہار دکھ بچا بھائی وال رہے آتا دا عابد شکار گزارے کبرہ حل گئی ہے آواز پیان دی ہے کیا دو